تا تینوں اندروں آوازاں دے کے اٹھائندا ہے، اٹھی تے اپنے مالک نو راضی کر لو جی اندر والا جگہ اور تقریر دھڑدے پئے تے یہ تے زندگی نے سن سوئی اندر کدے کدے ہویا ہے تھوڑے نال کیا تو یہ آواز دیتی ہوئی کرو نماز پڑھ کا بات ہے وہ اندر والا جگہ ہے ہاں ہن اٹھی کھلو ساڈی عادت ہی بنا چھوڑی تا اللہ نے نبی پاک نے فرمایا اللہ کے نبی پاک نے فرمایا ہر آدم دے پتر نال دو کرین ہونا ایک من الملک ہوندا ہے فرشتیاں وچ ہوندا ہے تے ایک جناں وچ ہوندا ہے جیڑا فرشتیاں وچ ہوندا ہے او اودے لاویندا نیکی والے پاسے تے جیڑا جناں تے شیطاناں وچ ہوندا ہے او برائی والے پاسے لے کے ویندا ہے الی کل ابن آدم کرینان کرین من الجن و کرین من الملک صحابی پوچھیا تواڈے نال وی ہے فرمایا جی میرے نال وی ہے مگر جڑا میرے اللہ جل نے او ہن اسلام او ہن ایڈا متی ہو گیا ہے جو کدے میرے نال ہی ہو جیا وسوسہ تے شرارت نہیں کریندا بلکہ او بھی مینوں ہن نیکی والے پاسے رغبت دی ویندا برائی والے پاسے نہیں لے کے وج سکدا یعنی اتنا آپ اپنا ماحول صاف کر لو پہلو تے اپنے اندر ٹھیک کر لو وقت نال محفل تے مجلس نو ٹھیک کر لو تاکہ اندروں بھی نیکی دی دعوت آوے تے جتھے باندھے ہو اٹھیندے ہو کھاندے ہو پیندے ہو رہندے ہو بیوی بچے نو تھوئی نیکی دی خوشبو آونی چاہیے وقت جدا ای ہو جیا ماحول ارد گرد پیدا ہو گیا وقت برائی نو نیڑے آدے آدے وڈا ٹائم لگ سی او تائیں بیدار بھی ہو گئی سی نفس او تائیں ایمان جے کدے بے خبر بھی ہو جاتے خبردار ہو گئی سی تے چوکیدار اٹھی کھلو سی وقت برائی جیتے بھی تان کیوں نہ لے لوے تھوڑے ایمان تے کدے ظالم نہیں آ سکتی تے جدا اے صورت پیدا ہو گئی اللہ قسم چا کے دے پین قد افلح من زکاہا مڑ کامیاب ہو مڑ تو دنیا دی کائی طاقت بھی ناکام نہیں کر سکتی ہن آپا کرنا کہ کوئی وادھو کام کرنا ہے تے وادھو بدعت والا نہیں کرنا سنت مطابق کرنا راتاں لمبی ہوندی ہیں نا اج کل پاسے لگ ویندے نا اٹھیندے ہو وہ دمی نالے لے گھر سر تے چالے وے ٹکر مکاؤ بھوک لگی پئی ہے راتاں لمبیاں صحابہ کرام فرماندے ہیں نیک لوگ بھی اللہ دے اولیاء یہ جڑیاں سردی ہوندی ہیں نا یہ اللہ دی طرفوں سمجھو نعمت ہوندی کیوں فرمایا راتاں لمبی ہوندی ہیں تاکہ تہجد دی عادت پا لو تے دن چھوٹے ہوندے ہیں تاکہ نفلی روزیاں دی عادت پا لو آپا راتی سو سو کریں دے بسترے چ دمی نال اٹھی دے بھی ہو کوئی شاید کوئی نہیں یہ اللہ دی طرفوں مہربانی نے راتی 15-20 منٹ 10 منٹ اللہ دے دارے حاضری دیو وجلے انج دا لاگو ہوئی سی دیاں شرارت نہ کرے سی جو فرضی نہ پڑی کر تیرے تا کپڑے خراب ہو گئے انہوں روندو انہوں ٹھیک کرو جلے ٹھیک ہو گیا وقت سبحان اللہ وقت ان چل سی جی میں پانی کشتی چل دی اللہ اکبر اللہ کریم فرماندن یوسف علیہ السلام نو جڑے ویلے ایک گل ہوئی ہے کہ تساں انجن اے گلاں عورتاں پیاں کریں دیاں تھوڑی صفائی پہ بیان ہوندی ہے کہ یوسف علیہ السلام نو وڈی کوشش کیتی اسا برائی تے اکساون دی مگر تے اس اپنے ایمان تے پکا رہیا ہے کہ ساڈے وال اس توجہ کوئی نہیں کیتی قال ما خطبكن اذا راوتن يوسف عن نفسه قلنا حاشا لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين بادشاہ نے دڑکا دے کے پوچھے حاجی تھوڑا کہ معاملہ ہے انہاں کہی اساں اپنی کوشش پوری کیتی ہے جنوں پھسلا لوی ہے جنوں
برائی تے لا لویے اساں ساریاں وڈیاں مشہور تے وڈیاں امیر جناب عورتاں وزیراں دیاں گھر والیاں تے اولاداں تے بیٹیاں تے بیویاں اساں پوری کوشش کیتی ہے جی یوسف نو پھسلا لویے کیڑی گل تو جڑی گل تے او پکا کھلا ہے مگر قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء اتے وڈے پہاڑ جڑی استقامت والے بھی پھسل ہوئندے جڑے ویلے شیطان دیاں رسیاں دعوت دیاں مگر اللہ دی پناہ ما علمنا علیہ من سوء اساں دے وچ کیڑی دی ٹنگ دے کروڑویں حصے جتنی بھی برائی نہیں ویکھی اے مغلوب نہیں ہویا اے غالب بھی رہا ہے اے دا ایمان بیدار رہا ہے اے دا اندر والا جڑا انسان ہے وہ بھی زندہ رہا ہے سدے باوجود حملے کرن دے اے مطمئن رہا ہے تے گل انہیں جے چوکیدار جاگدا ہوئے تے چور جتنے بھی پاسے بدل لوے چوکیدار دے کھگور اتے ہی دس ہوئیں ہے تے جے چوکیدار بھی سامنے تے وقت چور دی مرضی ہے تھوڑا سامان چوری کرے یا چوری کر لوے جدا اندر والا سائے وننے تے اندر والا غافل ہونے اندر والا بے خبر ہونے وقت شیطان دی مرضی فرضی چکائی رکھے یا بے حیائی تے لائی رکھے او ساری عورتاں دین حاشا للہ ما علمنا علیہ من سوء اس ویلے ودیری بولی جا یوسف علیہ السلام نو بے حیائی تے بدکاری نہ کرن دی وجہ تو جہل دے اندر بدکار ہوئی ہن تے حق ظاہر ہو گیا ہے اگے آ کے آکھن لگی میں ہی بڑی کوشش کیتی ہے ودیری شیطاناں نے تو میری آن شاگردہ جنہوں میں صدے آئی میں آپ تے نہ دی سر کو پاؤں مگر میں بھی بڑی کوشش کیتی ہے میں بھی اپنے نفس کو میں پھسلاڑ دی کوشش کیتی ہے مگر انہو لمن الصادقین اے جویں اتو سچ بولندا ہے وچوں بھی سچا تے پکا تے کھرا مومن ہے اللہ کریم فرماندا ہے حضرت یوسف علیہ السلام آکھن لگے اے گلاں میں تاں کیتیاں میرا رب تے جاندا ہے جو میں کس حال چاں میرا رب تے جاندا ہے جو میرے اندر کسے قسم دی برائی تے گناہ کوئی نہیں مگر آخر لوگاں نو تے ظاہر کرنا ہے اپنی صفائی پیش کرنی ہے کل نو جو میں بیان توحید کر لگا تے لوگ آخر تیرے وچ تے فلانا داغ تے فلانا جرم موجود ہے اے جان لوے تاکہ میں ادی کانڈ پیچھے کوئی برائی نہیں کیتی ان اللہ لا یہدی کید الخائنین جڑے خیانت کیتی رکھ دے اپنے نفس وچ برائیاں کیتی رکھ دے مالک دے غلام تے نوکروں کے دو نبریاں کیتی رکھ دے نے یا بیوی اپنے خامد دے معاملے دے اندر دو نبری کیتی رکھ دی ہے ایہو جے دی گل اللہ کدی پکی نہیں ہوڑ دیندا اللہ کہے نہ کہے ویلے انہاں نو ذلیل و رسوا ضرور کر دیندا ہے تے باقی رہ گئی یہ گل جو میں آپ پہ بچ گیا نہیں وما ابرئ نفسی میں اپنے نفس نو بری و ذمہ نہیں سمجھدا ان النفس لامارۃ بالسوء نفس امارہ تا ہر کہنو دعوت دیندا جو نماز نہ پڑھی کر ہر کہنو دعوت دیندا جو سود کھادی کر ہر کہنو دعوت دیندا جو بے حیائی کیتی کر بے حیائی ہر دیاں اکھاں دے اندر نقش چھوڑ دیندی ہے لذت ہر کہندا دل ابھار دیندی ہے مگر بچدا وہ